فرمایا کائنات دے لوگو اگر تسی چاہتے ہو تہاڈا اللہ تہاڈے نال پیار کرے، تہاڈا اللہ تہاڈے نال محبت کرے، تہاڈا اللہ تہاڈے نال الفت رکھے، فرمایا فتبعونی، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اتباع کرنی ہے، نبی پاک دی گل نو مننا ہے۔ میرے محترم بھائیو، میرے نبی دا چہرہ اتنا اعلیٰ، اتنا سونا چہرہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا، کوئی آندے گئے چہرہ پہ کے مسلمان ہوندے گئے۔ آئیے توجہ کیجئے، سیدنا عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ عیسائیاں دے نا بڑے بڑے عالم سن، عبداللہ بن سلام عیسائیاں دے بڑے بڑے عالم سن۔ اللہ اکبر اللہ، نبی پاک صلی اللہ علیہ وسلم مکے اندروں ہجرت کر کے مدینہ پاک اندر آندے نے۔ جدوں مدینہ پاک اندر آئے نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم واعظ و نصیحت پہ کرتے نے، تے سیدنا عبداللہ بن سلام فرماندے نے انج لوگ جوک در جوک نبی پاک دے کول جاندے نے پے، تے میں دل اندر خیال کیتا کیوں نہ میں بھی محمد صلی اللہ علیہ وسلم دے کول جا کے بواں، میں سنا کیڑی گل کرتے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم سیدنا عبداللہ بن سلام فرماندے نے میں انج کول جا کے بیٹھ گیا نبی پاک دے کول، تے نبی پاک انج قرآن دیاں آیتاں پڑھتے نے پے، کتے حدیثاں پڑھتے نے پے، تے میرے دل نوں نہ گلاں بڑیاں لگیاں۔ میں کہا اے عبداللہ کیوں نہیں اس بندے دے نیڑے ہو کے میں گل سنانا۔ سیدنا عبداللہ بن سلام فرماندے نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہور نیڑے ہو گیا، تے جدوں میں چہرہ ویکھیا ایڈا سونا چہرہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا، تے نبی پاک قرآن دیاں آیتاں پڑھتے نے پے، حدیثاں پڑھتے نے پے، تے میرے دل اندروں آواز نکلی لیسا بوجہ کذاب، اے عبداللہ بن سلام ایڈے سونے چہرے والا کدی جھوٹ نہیں بول سکدا، ایڈے سونے چہرے والا جھوٹ نہیں بول سکدا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چہرہ ویکھیا ہے تے کہندا کی حضرت عبداللہ بن سلام کہندے نے اے اللہ دے نبی جی مینوں کلمہ پڑھا دیو تے مسلمان کر دیو، کلمہ پڑھا دیو تے مسلمان کر دیو۔ نماز نہیں مگر پڑھی جناب، روزہ نال نہیں رکھیا، بلکہ نبی پاک دا چہرہ ویکھیا، چہرہ ویکھ کے کہندے نے مینوں مسلمان کر۔ اللہ اکبر اللہ، میرے محترم بھائیو ایک اللہ والا کی
کی بنے گا؟ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا دیوانہ ہے نا، پیار کرنا والا نا، محبت کرنا والا نا، تے نبی پاک خاموش نے، اللہ نے آسمان تو قرآن نازل کر دیا، اللہ نے آسمان تو قرآن نازل فرما دیتا ہے۔ اللہ اکبر، اللہ اللہ دا قرآن فرمایا جڑا بندہ نبی پاک دی گل نو مندا ہے نا، نبی پاک نال محبت کردا ہے، پیار کردا ہے، اطاعت کردا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی، تے انہاں نو دس دیو کل نو انہاں دا ٹھکانہ نبیاں دے نال ہوئے گا، صدیقین دے نال ہوئے گا، شہیداں دے نال ہوئے گا، نیک لوگاں دے نال ہوئے گا۔ میرے محترم بھائیو، اج اسی ویکھ لیے کہ اسی نبی پاک دیاں کنیاں کو گلاں مننے، نبی پاک نال کنا کو پیار کرنے، او میرے نبی جیسے دا کسی دا چہرہ کوئی نہیں، میرے نبی جیسے دا کسی دا حسن کوئی نہیں، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جیسا کسی دا حسن کوئی نہیں۔ میرے محترم بھائیو، اصل محبت سانو کرنی چاہیے سی نا نبی پاک دے نال صلی اللہ علیہ وسلم، لیکن اسی اپنی محبتاں دوجے پاسے لا لیاں نے، کوئی کسی نال جناب محبت کردا پے، کوئی کسی واسطے جان دیندا پے۔ سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ انج نال چلدے نے پے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے عمر میرے نال کھنی کو محبت کرنا ہے؟ آندے نے اللہ دے نبی جی اپنی جان نال ود کے تے نہیں کردا، باقی ہر شے نال ود کے کرنا۔ آخر عمر تیرا ایمان مکمل انی دیر تک نہیں ہوئے گا کہ جنی دیر تک تو اپنی جان نال ود کے میرے نال پیار نہ کرے، میرے نال محبت نہ کرے۔ اینو اصل محبت آندے نے۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو، سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ انج گئے نے بیت اللہ دا طواف کردے نے پہ، طواف کردیاں کردیاں جناب حجر اسود دا بوسا لے آئے تے بوسا لے کے کی کہندے نے اے حجر اسود تو نہ کسے دے نفع دا مالک ہے تے نہ کسے دے نقصان دا مالک ہے۔ بوسا لے آئے تے بوسا لے کے انہوں مخاطب ہو گیا تے حجر اسود تو ایک پتھر ہے، تو ایک پتھر ہے، نہ کسے دے نفع دا مالک ہے نہ کسے دے نقصان دا مالک ہے۔ میں تیرا بوسا اس واسطے لین دیا ہوں کیونکہ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم تیرا بوسا لینے میں گیا۔ کیسی محبت ہے، کیسا پیار ہے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک بڑا پیارا صحابی سیدنا عمران بن حسین رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ نبی پاک دے نال سفر دے دوران ایک عورت جڑی ہے انہیں اپنے اونٹ تے لعنت کر دتی ہے۔ اونٹ نہ جویں سی نا اپنی مجھاں نو جناب اپنے کھوتیاں نو جناب اپنے جانوراں نو جناب تیرے سائیں مار جان تینوں انج ہو جے لعنت پاندے رہنے ہیں، سانوں کوئی نہیں پتہ لگدا، اسی اپنے ڈنگراں تے جناب لعنت پانے ہیں۔ اسی طرح ہی وہ عورت جڑی ہے انہیں اپنے اونٹ تے لعنت پائی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سن لیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے اس اونٹنی نو تو جڑا سامان ہے نا جڑا تسی لدیا ہے وہ سامان لا لو تے اس اونٹنی نو چھڈ دیو کیونکہ اس اونٹنی تے اللہ دی لعنت ہوگی، کیونکہ تسی لعنت پاندے ہو نا پہ دعاواں کردے ہوئے تیرے اوتے لعنت ہوے تو تیرے سائیں مار جان، سائیں دے کون نے جڑے تسی او دے سائیں اپنے واسطے بد دعا کردے ہوئے۔ تو صحابہ کرام فرماندے نے کہ اسی بعد اندر ویکھیا کہ وہ اونٹنی جناب لوگاں دے وچ لگی پھردی لیکن کوئی بندہ اس اونٹنی نو ہاتھ ہی نہ لا۔ یہ اطاعت ہے، یہ محبت ہے، یعنی کہ نبی پاک نے جڑی گل نو آکھ دیتا ہے اس گل نو فوراً مان لیا۔ اللہ اکبر، اللہ میرے محترم بھائیو غور کرتے جانا، توجہ فرماتے جانا۔ سیدنا جابر
اللہ تو باہر ہی بیٹھ گیا خیال ویسے سیدنا عبداللہ بن مسعود فرماندے نے اللہ دے نبی جی تسی جدو خطبے دے دوران آکھے اجلسو بیٹھ جاؤ تے اللہ دے نبی جی میرے کان اندر آواز پئی ہے تے میں جتھے آواز سنی میں اوتھے ہی بیٹھ گیا میری غیرت نے میرے ایمان نے گوارا نہیں کیتا کتے نبی پاک دی حکم دی نافرمانی نہ ہو جائے نبی پاک نے حکم کیتا ہے جتھے سنیا اوتھے ہی بیٹھ گئے میرے محترم بھائیو اے وے محبت اے وے پیار نبی پاک دا حکم آ جائے تے کٹ جاؤ جان تے جا سکتی ہے پر نبی دے حکم دی نافرمانی نہ ہو لیکن اج نافرمانیاں کنیاں ہوندیاں نبیاں اسی صاحب لا لیے جی اذان 5 ٹائم ہوندی ہے بھئی اللہ دا حکم جا رہا ہے مالک دا حکم جا رہا ہے شہنشاہاں دے شہنشاہ دا حکم جا رہا ہے بڑے بادشاہ دا حکم جا رہا ہے نبی پاک دا فرمان جا رہا ہے لیکن اسی دعوے دار محبت حرمت رسول پر جان بھی قربان ہے جی اسی نبی پاک دی اطاعت اندر اسی نبی پاک دی محبت اندر جاناں قربان کرنے والے ہیں لیکن گل کوئی نہیں مننی نبی پاک دی نہ اللہ دی گل مننی ہے نہ نبی پاک دی گل مننی ہے میرے محترم بھائیو اللہ قرآن پاک اندر فرماتے ہیں اگر تسی چاہتے ہو تہاڈا اللہ تہاڈے نال پیار کرے تہاڈے گناہاں نوں معاف کر دے فتبعونی تے میرے نبی دی پیروی کر لو میرے نبی نال محبت کر لو میرے نبی دی اطاعت کر